وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پہ، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پہ، وہ پہلا سا تو جو وہ پہلا سا نہیں لگتا، نہ کرو شک نگاہوں پہ۔ یعنی اسلامی سال دا آخری مہینہ جڑا ہے وہ بھی قربانی تے ختم ہو رہا ہے، تے اسلامی سال دا پہلا مہینہ محرم جڑا چند دنوں تو بعد شروع ہو رہا ہے، ایدی ابتدا بھی قربانی تے شروع ہو رہی ہے۔ 27 ذوالحج نو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ تے قاتلانہ حملہ ہویا ہے، یکم محرم نو آپ جامع شہادت نو فرما گئے، اور محرم دے مہینے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دی شہادت بھی ہوئی، اور محرم دے مہینے دے اندر ہی نبی علیہ السلام دے نواسے سیدنا حسین رضی اللہ تعالیٰ دی بولو ان دی بھی شہادت ہو۔ میرا دل چاہتا ہے کہ میں آج سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دی شان و عظمت اور انہوں دی شہادت دے بارے موقع دی مناسبت دے نال چند گزارشات کرا۔ آپ دا نام ہے عمر رضی اللہ، سارے کہو رضی اللہ، رضی اللہ تعالی، نام عمر ہے، لقب آپ دا فاروق ہے، کنیت آپ دی ابو الحفص ہے، کیونکہ آپ دی بیٹی حضرت حفصہ سی رضی اللہ تعالی جو نبی علیہ السلام دی بیوی بنی۔ چلو میں نا تھوڑا جہا نقشہ بیان کراں، نسب بیان کراں، پھر میں تانوں ماں حفصہ رضی اللہ تعالی دے بارے ایک گل سنا کے پھر اپنی بات شروع کرنی۔ نام آپ دا عمر ہے، لقب آپ دا فاروق ہے، کنیت آپ دی ابو الحفص ہے، والد دا نام خطاب ہے، والدہ دا نام حنتمہ ہے۔ 584 عیسوی دے اندر آپ دی پیدائش ہوئی، جدو نبی علیہ السلام نے نبوت دا اعلان کیتا ہے ادو حضرت عمر دی عمر سی 27 سال۔ بولو کنی؟ اے چیزاں نو یاد رکھیا کرو، ذرا ذہن چ رکھیا کرو، اے موٹیاں موٹیاں باتاں۔ جدو نبی علیہ السلام نے نبوت دا اعلان کیتا ہے ادو آپ دی عمر کنی سی؟ 27 سال۔ آپ تو تقریباً 40 یا 41 لوگ مسلمان ہو چکے سن۔ آپ 40ویں مسلمان یا 41ویں مسلمان، اور سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبوت دے 6 سال آپ نے اسلام قبول کیتا ہے، اور پھر 644 عیسوی دے اندر سیدنا عمر پاک دی وفات ہوئی۔ اچھا میں تو انہوں کہا سی کہ میں حضرت حفصہ دے بارے تو انہوں ایک گل سنانی ہے، سارے ادھر ویکھو ذرا محبت نہ۔ جدوں حضرت حفصہ رضی اللہ تعالیٰ دا نکاح میرے نبی نال ہویا نا، ایک دن نبی علیہ السلام دی حضرت حفصہ دے نال نا گھر دے اندر کوئی تو تکرار ہو گیا، لڑائی اس قدر طول پکڑ گئی کہ نبی علیہ السلام نے حضرت حفصہ نو طلاق دین دا فیصلہ کر دیتا۔ آپ نے فرمایا میں نے طلاق دے کے فارغ کر دینا، کہ دیتی نہیں، اجے ذہن ہی بنا رہے ہیں کہ میں حفصہ نو طلاق دے دینا۔ نبی علیہ السلام نے نا ادھر دل وچ یہ خیال کیتا ہے، جبریل علیہ السلام فوری وحی لے کے نبی علیہ السلام دے کول آ گیا، فرمایا محبوب جی حفصہ نو طلاق نہ دیا جی، اللہ نے منع کر چھڑیا۔ حفصہ نو طلاق نہ دیا جی، اللہ نے منع کر دیتا ہے۔ فرمایا عمر کیوں؟
فرمایا محبوب جی تواڈے گھر وچ رہ کے سب تو زیادہ نفلی نماز پڑھنے والی اگر کوئی عورت ہے تو حضرت حفصہ ہے رضی اللہ تعالی۔ طلاق جیسی ازمائش تو اللہ پاک نے بچایا نماز دی برکت دے نال۔ یہ ہے ماں حفصہ رضی اللہ تعالی عنہا، انہاں تو آپ دی کنیت سی ابو الحفص، ایسی آپ دا شجرہ آپ دا نسب میں کچھ مختصر بیان کیتا ہے۔ آئیے ذرا توجہ فرمائیے، سیدنا عمر رضی اللہ تعالیٰ دی شان و عظمت دے بارے قرآن پاک دی ایک آیت ویسے تھے اللہ تبارک و تعالیٰ نے جتنیاں بھی آسمانی کتاباں نازل فرمائیاں نے، نہ تورات ہے، زبور ہے، انجیل ہے، انہاں دے وچ بھی اللہ پاک نے میرے پیغمبر دے صحابہ دا ذکر خیر کیتا ہے۔ بلکہ نہ تسی حیران ہو جاؤ گے، اے بھی ذرا گل توجہ نہ سنیا جائے، بیت المقدس حضرت عمر رضی اللہ تعالیٰ تن تنہا گئے۔ آج تے اسی عرباں دی تعداد چ نا مسلمان تے اسی بیت المقدس نو آزاد نہیں کروا سکدے، اللہ ساڈے حال تے رحم کر دے، اچھی کہہ دو آمین۔ کوئی ساڈے چو ایمان کوئی نہیں، تصویراں کھچا لو، مظاہرے کر لو، اے ہی ساڈا کام ہے، عملی کام کوئی نہیں ساڈا، ساڈا عملی کام کوئی نہیں۔ یہ عمل اسی عمل دی دنیا جو اتر جائیے نا تے مٹھی پر یہودی نے بولو ساڈا مقابلہ کر سکدے تے جی تو ہے ہی اسی یہودی نواز ہاں، انہاں دے پیچھے لگے ہاں، پھر اللہ ساڈے حال تے رحم ہی فرمائے۔ سیدنا عمر رضی اللہ تعالی تن تنہا گئے تے نجران دے عیسائیاں نے ویکھیا نا جدوں تے گئے سی تن تنہا کلے بیت المقدس فتح کرنا، کوئی بندہ نال نہیں۔ تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے نا تہمت بنیا سی، بولو تہمت بنیا، دھوتی بننی جدوں اس طرح گھوڑے دے بہن لگے نا حضرت عمر دے پٹ دے اوتے ران دے اوتے کالے رنگ دا تل سی، اللہ نے اس کالے رنگ دے تل دا ذکر بھی پہلی آسمانی کتاباں وچ کیتا ہویا۔ جدو آپ بیٹھن لگے نا ہوا دے نالو پلو ہٹیا، نجران دے عیسائیاں نے ویکھیا سیدنا عمر دے پٹ دے تل تے آپ وچ پتہ کی کہن لگے، اے اوہی بندہ جے جدا ذکر ساڈیاں کتاباں وچ، اے او انسان ہے جڑا بغیر لڑائی تو بیت المقدس فتح کر لوے گا۔ انہاں یہودیاں نوں نہ عیسائیاں نے اس طرح کر کے چابیاں چپ کر کے پھڑا دتیاں، کہن لگے حضرت جی لے جاؤ، اسی تہاڈا مقابلہ نہیں کر سکدے۔ یہ وہ عظمت ہے، وہ شخصیت ہے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ آئیے انہاں دی شان و عظمت و شہادت دے بارے کچھ بیان کرا، دعا ہے اللہ تبارک و تعالیٰ جو کچھ میں بیان کراں اللہ شرح صدر فرمائے، اور بعد اندر شانو سن کے اللہ پاک عمل دی توفیق بھی عطا فرمائے۔ ویسے تو قرآن پاک اندر بہت ساریاں آیتاں صحابہ دی شان اندر، میں ایک آیت مبارکہ پڑھا او دے مصداق بھی حضرت عمر رضی اللہ تعالیٰ اللہ دی ذات نے قرآن پاک اندر فرمایا ہے۔ اور پھر نا یہ بھی گل سنو، اس سورہ توبہ دی 100 نمبر آیت ہے، بولو سورہ توبہ دی آیت بھی 100 نمبر تے صحابہ بھی 100 نمبر لے کے اللہ دے ہاں کامیاب ہوندے رہے۔ اللہ دی ذات نے فرمایا کہ والسابقون الاولون من المہاجرین والانصار والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک نے فرمایا اسلام اندر پہل کرنے والے، اسلام اندر پہل کرنے والے، فرمایا والسابقون الاولون، پہل شروع اندر اسلام قبول کرنے والے، فرمایا من المہاجرین والانصار، فرمایا ان مہاجرین صحابہ تو بھی راضیاں، انصار صحابہ تو بھی راضیاں، فرمایا والذین اتبعوهم بإحسان رضی اللہ
عنہم ورضوا عنہ۔ اللہ پاک نے فرمایا میں مہاجر صحابہ تو بھی راضی ہاں، انصار تو بھی راضی ہاں، تے جنہاں نے انہاں دی پیروی کیتی ہے صحابہ اکرام دے پیچھے چل دے رہے، صحابہ نہ محبت کر دے رہے، اللہ پاک نے فرمایا میں انہاں سارے تو راضی ہاں، اے صحابہ میرے تو راضی تے میں انہاں تو راضی، صحابہ میرے تو راضی اے میرے تو راضی۔ آگے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ، فرمایا اللہ پاک نے انہاں دے واسطے جنتاں تیار کیتیاں ہوئیاں نے، فرمایا انہاں جنتاں دے تھلے نہراں چلدیاں نے، ہمیشہ ہمیشہ رہن گے، خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ رہن گے۔ فرمایا ذالک الفوز العظیم، اے بہت بڑی کامیابی ہے۔ پتہ چلتا ہے جیڑا جنت وچ داخل ہو جائے پھر انہیں دوبارہ نکلنا، سارے بولو نکلنا، اے پاک پتہ لالی تے نہیں نا ادھروں وڑ دے جاؤ ڈانگا کھا کے ادھروں ڈانگا کھا کے نکل دے نہ جنت چ وڑن لگے ڈانگا پینیاں نے تے نہ انشاءاللہ جے چلے گئے انشاءاللہ جانا ہے تے پھر بولو نکلنا۔ ایتھے دے بصیر پور بھی انہوں نے ایک بنا لی ہے بشتی موری، پتہ نہیں کی کر دی پھر دی دنیا، سب مل کے بولو یہ جنت نہیں ہے، جنت وہ ہے جو قیامت والے دن میرے پیغمبر نے اس کا دروازہ کھلوانا ہے، اور ہم انشاءاللہ جائیں گے، ہمیشہ رہیں گے۔ جو جنت میں داخل ہوگا دوبارہ نکلے گا۔ اگلی گل بھی سن لیا جے، جنت رب نے میرے تواڈے لئی نہیں بنائی، جنت میرے تواڈے لئی نہیں بنائی اللہ نے۔ تسی کہو گے مولانا ہے کہو جی گل کیتی جے، ہاں پھر میں کہہ رہا جنت اللہ نے ساڈے لئی نہیں بنائی، اے جنت بنائی ہے صحابہ کے لیے، اور انشاءاللہ سانو لبنی ہے صحابہ نہ محبت دی وجہ نہ جانا اسی بھی جنت سے۔ اب دیکھو نا قرآن کی کہہ رہے ہیں صحابہ لی اللہ نے جنت بنائی، تے جدوں اللہ نے قرآن نازل کیتا سی اور مومنین تو مراد کون سی؟ صحابہ کرام۔ آئیے توجہ فرماؤ جو میں پیغام دینا چاہ رہے ہیں توجہ دے نال۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اس آیت مبارکہ دی مصداق نے والسابقون الاولون، اس آیت مصداق نے اگلی گل سنیا جے، سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے اسلام قبول کرن دا واقعہ بیان کراں۔ ویسے دے تاریخ اندر دے سیرت دے اندر کئی واقعات نے، مگر صحیح البخاری اندر جڑا واقعہ موجود ہے او میں تواڈے سامنے بیان کر رہا صحیح سند دے نال۔ سیدنا عمر رضی اللہ تعالی حدیث بخاری تے غور کیجئے، سیدنا عمر رضی اللہ کہندے نے میں اس طرح بت خانے اندر لیٹیا ہویا ہاں، بت خانے چ لیٹیا ہویا، ایک وڈا بت سی کہندے نے او دے کول میں لیٹیا ہویا، تے ایک بندہ آیا انہیں آ کے گاں دا بچہ ذبح کیتا ہے، بچڑا ذبح کیتا ہے، بچڑا ذبح کر کے اس بندے نے برتن دے وچ خون پا کے اس بت دے اوتے انڈیل دیتا ہے۔ صحیح بخاری اندر لکھیا جدوں اونے بت دے اوتے خون روڑیا ہے، بت دے وچوں آواز آئی ہے اللہ بت بول دے، بت بول دے، تے جے رب بلان تے آ جائے تے کوئی روک سکدا؟ جدوں نے خون روڑیا بت دے اوتے دے بت وچوں بڑی چیخدار آواز آئی، بت بولیا، بت بول کے کی کہندا یا جلی جو امر نجیح رجل فصیح یقول لا الہ الا اللہ۔ اے بت کی بول کے کہندا ہے، کہن لگا او جان دیا دشمنا، یا جلی جو جان دیا دشمنا اور رب دیا دشمنا، تو اس بت میرے اوتے خون پیا روڑ رہا ہے، اور رب دیا دشمنا او جان دیا دشمنا میں تینوں ایک ایسی بات دسن لگا میں تے تیری نجات ہو جائے گی، تو کامیاب ہو جائے گا۔ کہن لگا ایک بندہ آ رہا ہے، ایک بندہ آئے گا رجل فصیح، ایک اللہ دا نبی آیا ہے، او دی زبان بڑی فصیح و بلیغ ہے، او دی زبان بڑی فصیح و بلیغ ہے۔ اس نبی دی دعوت یقول لا الہ الا اللہ، اس نبی دی اے دعوت ہے کہ اللہ تو علاوہ کوئی الہ
اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں. حضرت عمر کہن لگے میں بڑا حیران ہویا کہ بت دے وچوں آواز آئی. جدوں بت بولیا تے جننے سن سارے مشرک سارے دڑکی لا کے نس گئے تے سیدنا عمر کلے ہی رہ گئے, سارے ہی بھج گئے. تے بولو حضرت عمر ساری بھج گئے. حضرت عمر کلے تنہا اس بت خانے اندر. کہندے پھر آواز آئی اے رب دے دشمن, ایک اللہ دا نبی آئے گا, او دی زبان بڑی فصیح و بلیغ ہے, اس نبی دی دعوت ہے لا الہ الا اللہ. بت کہہ رہے ہیں اس نبی دے پیچھے لگ جاؤ, تسی دنیا چ بھی کامیاب ہو جاؤ گے, آخرت دے اندر بھی کامیاب ہو جاؤ گے. سیدنا عمر کہنے لگے میں حیران ہو گیا یار بت وچوں آواز آئی. کہنے لگے میں ٹو اندر لگا رہا, تھوڑے دن گزرے, تھوڑا ہی ٹائم گزریا ہے, ادھر جناب صفا دی پہاڑی تے اللہ دے نبی نے نبوت دا اعلان کر دیتا ہے تے نبی علیہ السلام اللہ دی توحید دی دعوت دے رہے نے. توجہ فرمائیے, غور کیجئے میں جو پیغام دینا چاہ رہا ہوں. ادھر صحابہ اکرام منن والے تھوڑے سن تے بڑا ظلم کر دے, کافر مکے دے بڑا ظلم کر دے. نبی علیہ السلام نے تہجد دی نماز پڑھنی, تہجد دی نماز وچ حضرت عمر نو رب کولو منگنا. آئیے توجہ فرمائیے, ترمذی دی روایت تے غور فرمائیے. نبی علیہ السلام کہندے اللہم اعز الاسلام بحب ہذین الرجلین الیک بابی جہل او بعمر بن الخطاب. ترمذی دی روایت نبی علیہ السلام دعا کردے نے, اللہ سونیا اے مکے اندر مینوں دو بندے نظر آندے نے, فرمایا جیڑا تیرے نزدیک تینوں زیادہ محبوب ہے اللہ انہاں چوں ایک دے دے. ایک دا نام ابو جہل عمر بن ہشام ہے جنوں ابو جہل کہا جاتا ہے, تے دوسرے بندے دا نام سیدنا عمر بن خطاب ہے. اللہ دو نظر آندے نے, اللہ انہاں چوں ایک دے دے جڑا تیرے نزدیک زیادہ پیارا ہے. اللہ کریم نے دعا قبول فرما لئی ہے. حضرت عمر رضی اللہ تعالی ٹور کے لے آندا, میرے پیغمبر دا صحابی بنا دیتا ہے. احباب گرامی قدر غور کیجئے میں جو پیغام دینا چاہ رہا ہوں. اچھا نبی علیہ السلام کہندے نے اللہم اعز الاسلام, اے اللہ اسلام نو عزت دے, اللہ اسلام نو عزت دے. اور نبی کہندے نے یا اللہ انہاں دوواں چوں ایک دمے کا تے اسلام نو عزت ملے گی. پتہ چلدا ہے کہ بندہ کلا صوفی بن کے روے تے پھر بھی کم چلدا, اور ڈنڈے سوٹے والا منگنا پے ہی جاندا اللہ کولوں. ایک بعد دفعہ صوفی بن کے بھی کام نہیں چلدے, بعد دفعہ رب کولوں منگنا بھی پے جاندا ہے. اوے ڈنڈے سوٹے والا بندہ رب کولوں منگنا پے ہی جاندا ہے. اللہ پاک نے دوواں دے دل چیک کیتے, واہ عمر جتھے لیٹے ہو اللہ تہاڈی قبر تے کروڑاں رحمتاں فرماؤ. ادھر اللہ دے نبی نے دعا کر چھڈی اللہ کولوں, تے ادھر گل سنیا جے توجہ نال. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دار ارقم دے اندر چند صحابہ کرام تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ جا رہے نے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ جا رہے, تلوار بھی پھڑی ہوئی ہے. حضرت امیر حمزہ وے کے کہندے نے سونیو عمر آ رہا ہے, اگر نیت ٹھیک ہوئے گی تے ٹھیک ہے, وگرنہ اسی تلوار دے نال عمر دی گردن تن تو جدا کر دیاں گے. تے نبی علیہ السلام نے فرمایا چچا میرے اماں کہو جی گل کر دیو, اج عمر آپ نہیں آیا بلکہ میں رات دا رب کولو منگ لیا ہے. اج عمر آپ نہیں آ رہا, میں رب کولو منگ لیا عمر نو. واہ عمر میں تیری عظمت تو قربان. عمر میرے پیغمبر دے لاگے آئے نا, تے میرے پیغمبر نے نا سینے تے انج کر کے نا ہاتھ ماریا. حضرت عمر دے سینے تے ہاتھ رکھیا میرے پیغمبر نے. موجب الطبرانی اندر روایت نبی پاک فرماتے اللہم اخرج ما فی صدر عمر من خل و ابدلہ ایمانا. نبی پاک نے حضرت عمر دے سینے تے انج ہاتھ رکھیا تے پتہ کی فرماندے نے, اللہ عمر دے دل وچوں کفر بھی کر دے, حسد بھی کر دے, کینہ بھی کر دے, وابدلہ ایمانا. اے میرے اللہ میں تیرا نبی محمد دعا کرنا عمر دے دل وچ ایمان پا. نبی پاک نے 3 باری دعا کیتی. اللہ اللہ توجہ کرے, اج صحابہ کرام آپس دے اندر مبارکاں دے رہے نے. توجہ فرمایا جے تمہیں یارو مبارک
मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। साहबा मुबारक दे रहे ने, उमर आ गए, तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। खुदा से मैंने मांगा था दुआओं का जवाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। वो आया है तो आने दो, बिछा दो पल के राहों पे। वो आया है तो आने दो, बिछा दो पल के राहों पे। वो पहला सा तो जो वो पहला सा नहीं लगता, न करो शक निगाहों पे। सहाबा उमर ओ नहीं जे उमर बदल गया है। इधर हज़रत उमर ने इस्लाम कबूल किया, नमाज दा टाइम हो गया है। आपने फरमाया चलो वुजू करो तो इथे लुक छुप के नमाज पढ़ो। हजरत उमर बोले फैसला बादियो। हजरत उमर बोले या रसूल अल्लाह की करन लगे हो? फरमाया नमाज पढ़न लगे हो। उमर कहन लगे या रसूल अल्लाह लुक के नमाज पढ़न लगे हो। फरमाया उमर हजे असी थोड़े आ, ए जालिम ज़ियादा ने साडे ते जुल्म पर बरीयत करदे ने, असी लुक छुप के नमाज पढ़ने। हजरत उमर के जुमले सुनना। फरमाया महबूब जी लुक के नमाज नहीं पढ़नी, या उमर अजे थोड़े हैं इस वास्ते इत्थे पढ़नी पैनी है। हजरत उमर के जुमले सुनना। फरमाया महबूब जी जे आज भी लुक के नमाज पढ़नी है, रब कोलों मैनू मंगिया कादे वास्ते, रब कोलों मैनू मंगिया कादे वास्ते जे आज भी लुक के नमाज पढ़नी है। फरमाया महबूब जी वेले मुक गया लुक के नमाज पढ़ने वाले। आज बैतुल्लाह दे सहन दे अंदर नमाज पढ़ी जाएगी। मैं वेखांगा जेड़ा तुहाडे वाल जेड़ा उंगली उठाएगा उंगली कट देंगा, जेड़ा तुहाडे वाल नजर उठाएगा मैं कट के कुत्तियां के पा देंगा। आज नमाज बैतुल्लाह में होगी। हजरत उमर पैरा दे रहे ने। हजरत उमर दे आम दे नाल बैतुल्लाह दे सहन दे अंदर सब तो पहले नमाज पढ़ी गई है। उमर दे इस्लाम कबूल करन तो बाद पढ़ी क्या तलवार फड़ के खड़े ने, पढ़ो या सुलन नमाज बैतुल्लाह। ऐलान कर दिता जिन्ने बीवियां बेवा करानियां उमर दा मुकाबला करे, जिन्ने बच्चे यतीम कराने आओ मेरा मुकाबला करे। तन तन हाथ अल्लाहुम्मा इस्सल इस्लाम। हजरत उमर रजी अल्लाह प्यारा दे रहे यार सुनो नमाज पढ़ो बैतुल्लाह अंदर। यार सारे मिलकर जवाब दियो हाँ इस्लाम नूं रब ने इज्जत दिती कि नहीं दिती? किसी दे मजाल नहीं पई आज हजरत उमर दा मुकाबला करे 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 अल्लाह अल्लाह तवज्जो फरमाइए। मैं जो पैगाम देना चाह रहा हूँ इस ते बात ते तवज्जो कर दिया जाए। जे इस तरह तलवार फड़ के प्यारा दे रहा ने, आइए गौर कीजिए मैं जो पैगाम देना चाह रहा हूँ। मेरे इस्लाम लाने से क्यों छुप छुप कर इबादत हो। मेरे इस्लाम हज़रत उमर दी गल दा तर्जुमा, मेरे इस्लाम लाने से क्यों छुप छुप कर इबादत हो। पढ़ेंगे आज काबा में वो रोके जिसमें ताकत हो। उड़ा दूंगा मैं सर उसका जो कुफर का नवाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। वाह
عمر میں تھوڑی عظمت تو قربان جاواں میں جو پیغام دینا چاہ رہا ہوں ادھر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم خواب اندر نبی علیہ السلام ستے ہوئے فیصلہ بادیو میرے والے دیکھو ذرا اکھاں چکھاں پا کے گلاں سنو نبی علیہ السلام ستے ہوئے نبی پاک نو خواب آیا آپ نے ویکھیا کچھ لوگ نے کسے دی قمیض چھاتی تا سینے تک کسے دی تھوڑی جی تھلے کر کے حضرت عمر نو میں ویکھیا عمر نو میں خواب اندر ویکھیا او دی قمیض جیڑی ہے زمین تک کے تے رگڑ کھا رہی ہے نبی علیہ السلام نے دی تعبیر بیان فرمائی صحابہ کہندے محبوب جی دی تعبیر کیا ہے آپ نے فرمایا دی تعبیر دین ہے دین ہے اس حدیث میں اس طرح سمجھاواں تاکہ سمجھ آ جائے کسے دی قمیض چھاتی تاکہ سینے تاکہ کسے دی تھوڑی جی تھلے کر کے حضرت عمر دی قمیض زمین نہ رگڑ کھا رہی ہے بڑی ساری قمیض پائی ہوئی ہے فرمایا ادھے تو مراد دین ہے احباب گرامی یہ قدر اس طرح کواں دے بات سمجھ آ جائے گی حضرت عمر سر دے والاں تو لے کے پیراں تک سارے دین دے وچ رنگے ہوئے سن سب تو زیادہ دین اللہ اللہ سمجھ بوجھ رکھن والے فرمایا سر دے والاں تو لے کے پیراں دے ناخناں تک حضرت عمر سارے دین دے اندر رنگے ہوئے نے احباب گرامی یہ قدر ایک اور نبی پاک دا خواب بیان کراں اللہ نبی دا خواب رب دی وحی ہوندی ہے سارے بولو خواب نبی دی کی ہوندی ہے وحی ہویا کر دی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میں ستا ہویا مینوں دودھ پیش کیتا گیا آپ نے فرمایا میں دودھ پیتا دے خوب پیتا سیر ہو کے پیتا پیٹ بھر کے پیتا حتیٰ کہ اتنا پیتا گیا ہے ناخناں دے وچ تری نظر آ رہی ہے احباب گرامی یہ قدر کہندے نے پھر میں او دودھ بچیا جیڑا حضرت عمر نو دتا واہ عمر میں تھوڑی عظمت تو قربان جاواں نبی پاک دا جھوٹا دودھ نبی پاک دا سیدنا عمر پیرا نے احباب گرامی یہ قدر صحابہ کرام نو خواب بیان کیتا ہے صحابہ کرام فرماندے محبوب جی دی تعبیر کیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا توجہ نہ بات سن دے جانا آپ نے فرمایا اے دے تو مراد علم بولو علم ہے علم ایتھے میں تانوں ایک گل کراں نبی پاک دا جھوٹا دودھ کنے پیتا آپ نے کی فرمایا اے تو مراد کی ہے علم ہے دین دا علم ہے پتہ یہ چلدا ہے کہ جیڑا دین میرے مصطفیٰ لے کے آئے اوہی دین حضرت عمر دے کول ہے اوہی انشاءاللہ آج چلدا کتاب و سنت وچ سانوں ملدا پیا ہے انشاءاللہ اے تے اسی انشاءاللہ عمل کران گے تے دنیا وچ بھی کامیاب تے بولو آخرت دے اندر بھی جیڑا دین میرے مصطفیٰ لے کے اس دین کے لمبردار تھے عمر آئیے توجہ فرمائیے صحیح مسلم دے اندر روایت امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا میں تیسرا خواب بیان کراں تیسرا خواب نبی پاک فرماتے میں خواب دے اندر ایک ڈول دے نال کھوچو پانی کٹ رہے ہیں پانی کٹ رہے ہیں کہن لگے پھر میں وہ ڈول سیدنا ابو بکر صدیق نو دے دیتا ہے حضرت ابو بکر نے ایک یا دو ڈول پانی دے کڈے تھک گیا کیونکہ کمزور سن بولو ایک یا دو ڈول کڈے آپ فرماندے نے پھر حضرت عمر نو دے دیتا حضرت عمر نے اچھا ڈول جڑا سی نا وہ اگے نالوں وڈا ہو گیا تے حضرت عمر نے اتنا پانی کڈیا اتنا پانی کھوچو کڈیا اتنا پانی کڈیا صحیح مسلم دی روایت ہے فرمایا لوکی اپنے جانوراں نو پلا رہے نے لوکی سراب ہو رہے نے اس خواب دی تعبیر کی ہے حضرت ابو بکر صدیق دی خلافت دا دورانیہ کنا 2 سال تے کچھ دن کیوں جی 2 سال تے 2 ہی ڈول کڈے تے 2 سالوں دی خلافت حضرت عمر رضی اللہ تعالی رچ کے پانی کڈیا محدثین نے اے وجہ بیان فرمائی ہے کیونکہ سب تو زیادہ فتوحات اگر ہوئیاں نے تے سیدنا عمر دے 22.5 لاکھ مربع
مربع میل دے اوتے حضرت عمر دی حکمرانی 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے سیدنا عمر رضی اللہ تعالیٰ توجہ کرے آج میں جو پیغام دینا چاہ رہے ہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ دا زہد تے تقوی یار آج تواڈے ساڈے بھی حکمران نے تے سیدنا عمر بھی حکمران ہے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے اللہ اللہ اتنی سادہ زندگی اتنی سادہ زندگی گزارن والے کہ آپ دے کپڑیاں دے اوتے پویند لگے ہوئے جوڑ لگے ہوئے اللہ جاندا جے اساں بیت اللہ دا طواف کر دے دعا میں کردا جے آمین کہہ دینا اللہ سالوں ساریاں نوں بیت اللہ دی بار بار حاضری نصیب فرما دے اس طرح بیت اللہ دا طواف کر رہے نے تے ایک بندہ پیچھے وے اس طرح حضرت عمر امیر المومنین دے کپڑیاں تے جوڑ پیا گندا ہے کہندے نے 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 او گندا پیا سیدنا عمر دے کپڑیاں تے 16 پویند لگے ہوئے تے 17واں چمڑے دے ٹکڑے دے نال اوتھے انہاں کپڑا سیتا ہویا 17 جوڑ میرے عمر دے کپڑیاں تے لگے ہوئے 24 لاکھ مربع میل دا حکمران ہے کپڑیاں تے جوڑ لگے ہو یار اتنی سادہ زندگی گزارن والے احباب گرامی قدر ایک دن جمعہ دا ٹائم جمعہ پڑھان واسطے یار لیٹ ہو گئے وقت تو زیادہ لیٹ ہو گئے جدو حضرت عمر آئے تے جمعہ پڑھایا جمعہ پڑھا کے صحابہ کہندے نے پیارے عمر جی خیر اج لیٹ ہو گئے ہو کہنے لگے یار میرے کو ایک کوئی کرتا ہے اب میرے کو ایک کوئی کمیز ہے 22.5 لاکھ مربع میل دا حکمران میرے کو صرف ایک سوٹ ہے دوسرا ہے ہی کوئی نہیں ایک گندا ہو گیا سی میں تو کے سکنے پایا سی اے ماڑا چنگا سکا دے میں پاک میں تاں لیٹ ہو گیا یار کتھوں لب لب لے آئیے اللہ تیری زمین ترس گئی حضرت عمر جیسے حکمران تو اللہ تیری زمین ترس گئی ہے ایتھے عدل تے انصاف تو عدل دا جنازہ مک گیا ختم ہو گیا انصاف دا جنازہ ختم ہو گیا اللہ تیری زمین جیڑی ہے ترس گئی عمر جیسے حکمران تو اللہ جمعہ دا وقت قبولیت دی کھڑی ہے اللہ انہا لوگاں تو ساڑی جان چھڑا کے اللہ عمر جیسا حکمران نصیب فرما دے اللہ عمر جیسا حکمران دے دے احباب گرامی قدر سیدنا عمر رضی اللہ تعالیٰ دا خوف خدا دے کیے حضرت عمر بیمار ہو گئے بیمار اتنے بیمار ہو گئے طبیب کہنے لگے پیارے عمر جی شہد کھاؤ بولو کی کھاؤ شہد انہوں کہا یار گھر میں کوئی شہد ہے شہد میں کیا شہد کوئی نہیں بیت المال دے اندر انہوں نے بیت المال بیچتے ہیں میرے المومنین لے آئیے فرمایا نہیں پہلے کمیٹی بلاؤ جیڑی بیت المال دی کمیٹی بنائی انہوں پہلے لے آؤ انہوں نے بلایا گیا کہندے نے جے تہاڈی اجازت ہوئے تے میں بیت المال دے وچوں کو 2-3 چمچے شہد دے لے سکنا یہ بھی حکمران ہے جناب ملک کا خزانہ خالی کرنے والے یہ بھی حکمران ہے دنیا نو لٹ کے کھا جان والے سیدنا عمر بھی حکمران ہے شہد دا چمچہ بھی نہیں لے رہے جب تک بیت المال دی کمیٹی کو پوچھ نہیں لیا کتھوں لب کے لے آؤ گے ہو جے عظیم لوگ کون سیدنا عمر کہنے لگے حضرت جی تسی کہو جی گل کیتی ہے سانو لازمی پوچھنا تھی فرمایا نا تہاڈی اجازت تو بغیر میں شہد استعمال نہیں کرنا تہاڈے علم چ ہونا چاہیے اب آپ گرامی قدر کون سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ رات سوندے کوئی نہیں گشت کر دینے کوئی بندہ پریشان نہ ہو جائے احباب گرامی قدر میں جو پیغام دینا چاہنا اس پیغام والا غور کر دیا جانا حضرت عمر کون حضرت عمر واہ عمر میں تہاڈی عظمت و شان تو قربان جاواں اس عمر کے بارے میں ہرزہ سرائی کرتے ہو فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب ایکو سیدنا عمر دی چاہتے رب دا قرآن بن کے میرے پیغمبر تے نازل ہو رہا فرمایا محبوب جی ساڈیاں عورتاں بھی ننگے منہ یہودیاں دیاں عورتاں بھی گندے جناب یہودیاں دیاں عورتاں بھی ننگے منہ ساڈیاں عورتاں بھی ننگے منہ بے پردہ محبوب جی غیرت گوارا نہیں کر دی نہ عورتوں نے پردے دا حکم دے دیو
فرمایا یار عمر ہجے اللہ والو پردے دیاں ایتاں نازل نہیں ہویاں سیدنا عمر نے چاہت کی ہے رب نے قرآن بنا کے پردے دیاں ایتاں میرے مصطفیٰ تے نازل فرمائیاں فرمایا محبوب جی جیڑی پیارے عمر دی چاہتے رب دیو چاہتے پھر حضرت عمر کہنے لگے محبوب جی اے مقام ابراہیم تے دو رکعتاں پڑھن دی اجازت ہونی چاہیے دیئے فرمایا پیارے عمر حجر رب والوں پیغام نہیں آیا حضرت عمر نے چاہت کی تھی یہ فوری قرآن نازل ہو گیا وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی فرمایا محبوب جی جڑی چاہت عمر دی ہے وہی رب دی چاہت ہے آج تو بعد مقام ابراہیم تے دو رکعتاں پڑھیا کرو پھر ایک موقع آ گیا فرمایا محبوب جی شراب حرام ہونی چاہیے دیئے فرمایا پیارے عمر حجر رب بولو پیغام کوئی نہیں آیا وہی کوئی نہیں آئی حضرت عمر نے چاہت کی تھی فوری قرآن نازل ہو گیا عبداللہ بن ابی بن سلول رئیس المنافقین مر گیا یہ کون بدبخت ہے جو پیغمبر کو زیت دینے والا یہ وہ لعنتی انسان ہے جس نے ماں عائشہ پہ زنا کی تہمت لگائی یہ مر گیا آئین کے بیٹے عبداللہ نبی پاک کے صحابی آکے فرمایا محبوب جی ابا مر گیا جنازہ پڑھا دو میرے مصطفیٰ اٹھ کے ٹر پہ سیدنا عمر نے منع کیتا یا رسول اللہ نہ جنازہ پڑھایا جے انہیں ماں عائشہ تے تہمتاں لائیاں انہیں تانوں کیڑی کیڑی جگہ تے تانوں انہیں دین نقصان پہنچایا ہے ایدہ جنازہ نہ پڑھایا جے میرے پیغمبر رحمت للعالمین نے فرمایا یار عمر اگر میں محمد دے جنازہ پڑھانا رب انہوں معاف کر دے اور منوں کی چاہیدہ ہے حضرت عمر منع کر رہے محبوب جی نہ پڑھایا جے حضرت عمر دی چاہتے ہوئے جبریل قرآن لے کے آ گیا فرمایا محبوب جی ایک باری نہیں 70 باری بھی جنازہ پڑھاؤ یا اس تو زیادہ باری بھی جنازہ پڑھاؤ میں نو معاف نہیں کرنا اس تو بعد اللہ پاک نے فرمایا محبوب جی آئی تو بعد کسے منافق دی قبر تے بھی کھڑے ہو کے دعا نہیں کرنی چھوڑ دو پیار عمر دی چاہتے قرآن نازل ہو رہا ہے حضرت عمر کو برا کہتے ہو حضرت عمر کو گالیاں دیتے ہو میرے پیغمبر نے فرمایا سی فرمایا کہ حضرت عمر دا مقام ہے فرمایا میرے تو بعد اگر نبوت جاری رہندی اللہ میرے تو بعد عمر نو اپنا نبی بنا حضرت عمر نو اللہ اپنا نبی بنا جے میرے تو بعد نبوت جاری ہوندی احباب گرامی کہتا سیدنا عمر کا مقام جانیے حضرت عمر دا محل نبی پاک نے جنت وچ ویکھیا آپ نے فرمایا محل بڑا خوبصورت ہے اتنا عالی شان محل ہے آپ نے دل میں خواہش کیتی ہو سکتا میرا ہوئے آپ نے فرمایا جبریل محل کے دائے فرمایا محبوب جی قریشی نوجوان دائے آپ نے فرمایا ہو سکتا میرا ہوئے آپ نے فرمایا جبریل قریشی نوجوان کون ہے فرمایا محبوب جی تو آڈا صحابی عمر ہے فرمایا آج اللہ نے جنت وچ میرے پیغمبر نے عمر دا محل وخا دیتا میرے مصطفیٰ علیہ السلام نے دل میں خواہش کی تھی فیصلہ بات دیو میں اندر جامعت محل دا نظارہ کر کے آواں آپ فرما دے میں اندر ایک عورت ویکھی وضو کر دی حور نو ویکھیا فرمایا محل بھی عمر دا ہے حور بھی عمر دی ہے اندر جانا چاہیا عمر دی غیرت یاد آ گئی اوے میرے عمر نو گلاں کر دیو محل پیغمبر نے آپ جنت چ ویکھیا ہے اوے آج ستے بھی اس مقام تے ستے نے جس مقام دے بارے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے منبر تو لے کے حجر عائشہ تک ساری جگہ رب نے جنت بنا دیتی ہے اللہ دی قسمیں اس جنت دے اندر میرے پیغمبر بھی آرام کر رہے ہیں ابو بکر بھی آرام کر رہے ہیں عمر بھی آرام کر رہے ہیں اللہ نے دسیا ہے میرا ابو بکر و عمر او تو بھی ایمان والا او تو بھی جنتی اج بھی جنتی انشاءاللہ قیامت نو بھی جنتی ہونی تسی جو مرضی کرو آج جنت وچ آرام کر رہے نے آج جنت میں ستے ہوئے نے شہزادے شیخین کریمین دعا میں کرنا امیر کیا دیو یا اللہ سانو سچی محبت نصیب فرما دے اب آپ اکرامی قدر توجہ فرمایا جے سیدنا عمر رضی اللہ تعالیٰ دعا کیتی ہے کہن لگے اللہم ارزقنی شہادتن نبی پاک سیدنا عمر رضی اللہ تعالیٰ ایسا حج تو واپسی آئے تھے ایک مقام
تے اس طرح جناب پتھراں دا بستر بنایا او 22.5 لکھ مربع میل دا حکمراں نے اس طرح جناب پتھر سیدھے کر کے بستر بنایا ہے سرہانا پتھر دا بنا کے لیٹ گئے نے آسمان وال منہ اٹھایا کہندے نے اللہ ہن طاقتاں مکدیاں جا رہیاں نے اللہ تو جنہ دین دا کم لے لیا اللہ قبول فرما لے میرے پیارے عمر نے دعا کر دیتی ہے آکھنڈا نے اللہم ارزقنی شہادتن فی سبیلکا واجعل موتی فی بلد رسولکا فرمایا اللہ میں شہادت دی موت عطا کر دے اللہ تیرے نبی دے شہر مدینے اندر میں شہادت دی موت آئے اللہ میں شہادت دی موت آئے دے تیرے نبی دا شہر مدینہ ہوئے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی دعا قبول ہو گئی اللہ جاندہ ایک بدبخت آیا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ دا غلام ہے ابو لولو جدا آج بھی مزار ایران دے اندر بنیا ہویا ہے اتنے احسان فراموش ایرانی نے اللہ دی قسم ایران نو فتح بھی میرے عمر نے کیتا ہے آج اونا دے قاتل دا جرا بہت بڑا مزار اتھے بنایا ہویا ایران دے اندر ابو لولو مجوسی آیا ہے ابو لولو فروز مجوسی ایرانیوں نسل ہے آکے حضرت عمر نو کہنے لگا تو آڈا جڑا ساتھی ہے مغیرہ میرے کو ٹیکس زیادہ لیندہ ہے حضرت عمر کہنے لگے کی کام کرنا کہندہ چکیاں بنانا ہوا حضرت عمر کہنے لگے کنہ کو چرا ٹیکس لیندہ کہنے لگا جی 2 درم لے لے 2 درم میرے کولوں جناب لیندے نے حضرت عمر کہنے لگے یار کچھ زیادہ ٹیکس نہیں چلو میں سمجھاواں گا جی تو سیدنا عمر کہنے لگے کچھ زیادہ ٹیکس کوئی نہیں تیرے کولوں صحیح لیندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ جدو ایک گل کی تھی خود سے اندر آ گیا حضرت عمر نے بلایا کہنے لگے یار کی بنانا چکیاں بنانا کہنے لگے منوں ایک چکی بنا دے انہیں دھمکی لا دیتی حضرت عمر نو کہنے لگا میں تو انہوں ایسی چکی بنا کے دیاں گا کہ پوری دنیا دے چرچے ہو جان گے انی کہہ گل کہہ کے دھمکی لا کے چلا گیا حضرت عمر کہنے لگے اپنے ساتھیاں نو اے منوں قتل دی دھمکی دے گیا ہے کہنے لگے حضرت جی نو گرفتار کر لو اور میں یار جے جرم کی تاری میں نو قادے واسطے گرفتار کر لواں احباب گرامی قدر اس طرح جمعہ دا دن آیا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو منبر دے کھڑے جمعہ پڑھا رہے نے تے جمعہ دے اندر میرے پیغمبر دا بھی ذکر کیتا ہے حضرت ابو بکر دا بھی ذکر کیتا فیصل آبادیوں غور کرے آجے نبی علیہ السلام دا بھی ذکر کیتا ہے ابو بکر صدیق دا بھی ذکر کیتا ہے نال کیندے نے اج رات منو خواب آئی ہے ایک مرغ نے منو ٹھونگے مارے کہن لگے دی تبیر ہے ویکے میری موت دا وقت قریب آ گیا ہے حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے اے عمر جی توانو ایک عجمی بندہ قتل کرے گا شہید کر دے گا احباب گرامی قدر سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے کچھ صحابہ اکرام دے نام لے کہنے لگے پیارے عمر جی کو خلیفہ منتخب کر دیو کہنے لگے 6 بندے نے فرمایا جنہاں در حضرت عثمان دا بھی نام لیا حضرت علی دا بھی نام لیا حضرت طلحہ بن عبید اللہ عبداللہ دا بھی نام لیا حضرت زبیر بن عوام دا بھی نام لیا حضرت سعد بن ابی وقاص دا بھی نام لیا حضرت عبد الرحمن بن عوف 6 بندیاں دے نام لے کہنے لگے نے انہاں تو نبی علیہ السلام آخری دم تک بھی راضی رہے احباب گرامی قدر سیدنا عمر نے کوئی نصیحتاں کیتیاں نے ایسرا مسجد نبوی ہے حضرت عمر نماز فجر واسطے آئے نماز فجر پڑھان دے واسطے ایسرا پیارے عمر دی عادت مبارکہ دی صفا نو سیدھیاں کران دے پیران دے نال پیر ملا لو کندے نال کندھا ملا لو صحابہ کرام دیاں صفا سیسا پلائی دی دوارا بن جاندیاں حضرت عمر اینج آئے ابو لولو فروز مجوسیوں نسل ایرانی نسل ایسرا منبر دے پیچھے چھپیا ہویا یا جناب پہلی صف اندر کھڑا ہے احباب گرامی قدر جدو پیارے عمر نے اللہ اکبر کہہ کے ہاتھ بننے 2 تاری خنجر زہر دی پان دیتی ہوئی ہے انہیں پید در پید سیدنا عمر دے ایسرا پیڑ دے چھ حملہ کیتا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ لڑ کھڑا کے زمین تے گرے گا خون نکل دا پیا ہے واہ عمر میں تھوڑی عظمت و قربان حضرت عمر گردیاں عبد الرحمن ابن عوف پیچھے کھڑے نے ایسرا ہاتھ پھاڑ کے تے مسلے دے کھڑا کر دیتا ہے حضرت عبد الرحمن نے ہلکی جی نماز پڑھائی اسلام پھیری ہے ابو لولو ایسرا دائیں بائیں خنجر کھلا جناب لہراندہ جا رہا ہے 13 صحابہ زخمی ہوئے جنہ وچوں 7 شہید ہو گئے حضرت
حقان نے بہت بڑی چادر ہوتے پا کے پڑھ لیا ابو لولو نو جدوں محسوس ہویا جدوں پتا چل گیا کہ ہن میں نہیں چھڑدا انہیں اپنا گلا وڈ لیا او دے نال تے خودکشی کر کے مر گیا ہے حضرت عمر رضی اللہ تعالی نو گھر پہنچا دیتا گیا حضرت عمر رضی اللہ تعالی اس حالت دے اندر گھر پہنچا دیتا گیا فیصل آبادیوں حضرت عمر نو جدوں بھی کوئی پانی یا دودھ یا نبیز پلاندے نے اتنا گہرا زخم ہے کہ جناب زخم دے رستے پانی باہر آ جاندا ہے دودھ باہر آ جاندا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے مینوں دسو نا مینوں قتل کنے کیتا ہے میرے تے حملہ کنے کیتا ہے کہن لگے پیارے عمر جی تواڈا قاتل جنے تواڈے تے حملہ کیتا ہے ابو لولو ہے حضرت عمر کہن لگے اللہ تیرا شکر اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے ساتھی کہن لگے پیارے عمر جی اللہ دا شکر کا دے واسطے ادا کر دیو بھائی ایک گل سمجھ نہیں آئی کہن لگے یار میرا قاتل کوئی مسلمان نہیں میرا قاتل غیر مسلم ہے اللہ دا شکر میں ادا کر رہا کسے مسلمان نے میرے تے حملہ نہیں کیتا احباب گرامی قدر آپ نے اپنے بیٹے عبداللہ نو بلایا فرمان لگے اے عبداللہ ویکھ میرے تے قرضہ کنا ہے 86,000 حضرت عمر تے قرضہ ہے کہن لگے یار عبداللہ فیصل آبادیو ایک پیغام میں چھڑ کے جا رہا ہوں کسی کو لوگ قرضہ چکی ہے خدا دا واسطہ جے واپس کرنا سکھو حضرت عمر کہن لگے یار اے میرے عبداللہ بیٹے میں نبی پاک کو سنیا ہے قرضہ تے شہید نو بھی معاف نہیں ہونا کہن لگے میرے 86,000 قرضہ ہے جی ابا جی فرمائے نو ادا کر دیتا جائے اگر نہ پیسے ہوں تے بنو ادھی کو لے لیا جائے میرا قرضہ جناب ختم کر دیتا جائے احباب گرامی قدر ادا کر دیتا جائے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی حالت بگڑ دی جا رہی ہے کمزوری نکات آندی جا رہی ہے آپ فرمان لگے عبداللہ جی ابا جی فرمایا جا امیر المومنین حضرت ماں عائشہ رضی اللہ تعالیٰ دے کول امہات المومنین سیدہ عائشہ دے کول جاؤ ابا جی میں کی پیغام لے کے جاواں فرمایا اے نہیں کہنا مینوں امیر المومنین نے کلے آئے بلکہ انج جا کے کہنا مینوں خطاب دے بیٹے عمر نے کلے آئے میرے ابا جی دی آخری چاہت ہے کہ میں دنیا چ نبی پاک نال پھردا رہا ہاں میرے نبی اکثر کیا کردے میں فلاں جگہ تے گیا میرے نال ابو بکر تے میرے نال عمر میں فلاں جنگ تے گیا میرے نال ابو بکر تے میرے نال عمر میں فلاں کام گیا میرے نال ابو بکر تے میرے نال عمر جا عبداللہ ماں عائشہ نو جا کے کہہ دے میرے ابو دی آخری خواہش ہے کہ آج میں نبی پاک علیہ السلام سے دفن ہونا چاہنا ہوا حضرت عبداللہ بن عمر آئے حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ چار پائی تے بیٹھیاں نے حضرت عبداللہ نو وے کے زارو کتار رون لگ بھئیاں زارو کتار اکھر جو آنسو نکلن لگ بھئے کہن لگے عبداللہ بیٹا کادے واسطے آئے ہو کہن لگے اماں جان ابا جی نے کلیا تھی ابا جی دی آخ خواہش ہے کہ نبی پاک نہ میری قبر بن جائے حضرت ماں جی عائشہ رو پئیاں کہن لگے عبداللہ تیرے باپ دے میرے تے بڑے احسان نے اور میں جدو منافقین نے میرے تے تومتا لائیاں سی نبی علیہ السلام بھی پریشان ہو گئے سارے صحابہ پریشان ہو گئے نبی علیہ السلام مسجد نبوی اندر صحابہ کرام نو پوچھن لگ پئے پوچھ دیا عمر دے کول نبی پاک آئے فرمایا یار عمر میری عائشہ دے بارے تیرا کی خیال ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دے بارے تیرا کی خیال ہے فیصل آبادیو پیارے عمر نے ایک کوئی گل کی تھی ہے کہہ لگے مابو جی میں زیادہ گلاں نہیں کرنیاں مینوں دسو تہاڈا نکاح تسی اپنی مرضی نال عائشہ نال کیتا ہے یا اللہ دے حکم نال کیتا ہے فرمایا پیارے عمر میں عائشہ دے نال نکاح میں اللہ دے حکم نال کیتا ہے فرمایا میں اپنی مرضی دے نال نہیں کیتا اللہ دا انتخاب ہے حضرت عمر بولے کہندے نے فرمایا محبوب جی پھر میں زیادہ گلاں نہیں کرنیاں فرمایا جے رب دا انتخاب ہے سب دے انتخاب غلط ہو سکدے نے اللہ دا انتخاب غلط نہیں ہو سکدا عائشہ پاک ہے حضرت عمر نے جیڑیاں گلاں میرے پیغمبر دے کول بیٹھ کے کیتیاں نے اللہ نے سورہ نور دیاں 18 آیتاں بنا کے میرے پیغمبر دے سینے پاک تے نازل فرما چھڑیاں نے
حضرت عمر دی گفتگو نوں رب نے قرآن بنایا ہے پیاریو گل مک گئی جے توجہ نہ سنیا جے فرمایا عبداللہ تیرے باپ دے مرتے بڑے احسان نے فرمایا عبداللہ یہ جگہ میں اپنے واسطے رکھی سی تے جے عمر لینا چاہندا ہے تے میں عمر نو اپنی جگہ ہبہ کرن واسطے بھی تیار ہاں اما من گئیاں تے بیٹا عبداللہ بن عمر جدو گئے حضرت عمر اس نال لیٹے ہوئے نے حضرت عبداللہ والو ویکھ کے تے نبی حضرت عمر اٹھ کے بیٹھ گئے سہارا دے کے جلدی نہ اٹھا کے بٹھا دیتا گیا فرمان لگے یار عبداللہ ماں نے کی پیغام دیتا ہے اللہ جاندا عبداللہ بن عمر کہندے ہون گے فرمایا عمر جی میرے ابو جان اللہ نے تواڈی اج تک کوئی نہیں موڑی تے اللہ نے اج بھی تواڈی کوئی نہیں موڑی فرمایا کہ اماں جی کہندیاں نے ٹھیک ہے جگہ میں اپنے واسطے رکھی جے تواڈے باپ نو چاہیے تے میں دین واسطے تیار ہاں پھر بھی کہن لگے جدوں مینوں کفن دفن دیتا جائے ایک واری پھر ماں عائشہ نو پوچھ کے تے پھر دفن کریا جائے تے جے اماں اجازت دے دے تے دفن کریا جائے وگرنہ عام مسلمان وی دفن کر دیا جائے احباب گرامی قدر سیدنا عمر رضی اللہ تعالی عنہ جدوں شہید ہو گئے غسل عبداللہ بن عمر نے دیتا ہے اور لوگوں بیٹا اپنے باپ نو غسل دے رہا ہے خدا دا واسطہ جے اے تسی بھی اپنی اولاداں نو لیا دین والے پاسے تانوں کالوں غسل دین جوگے تے ہون اے تہاڈا جنازہ تے پڑھان جوگے ہو جان حضرت عبداللہ بن عمر نے اپنے باپ سیدنا عمر نو غسل دیتا ہے احباب گرامی قدر حضرت عثمان کہندے نے میں جنازہ پڑھانا ہے حضرت علی کہندے نے میں جنازہ پڑھانا ہے حضرت صہیب رومی کہن لگے نانا جنازہ میرا حق ہے میں پڑھانا ہے حضرت عمر دا جنازہ حضرت صہیب رومی نے پڑھایا ہے اور پھر قبر وچ دفن کرن دی واری آئی حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عمر اور حضرت عثمان حضرت سعید بن زید عبد الرحمن ابن عوف انہاں چوں صحابہ کرام نے پیارے عمر نو حجرہ عائشہ دے اندر میرے پیغمبر دے نال لٹایا ہے احباب گرامی قدر وہ عمر رضی اللہ تعالیٰ کی شان و عظمت کے کیا کہنے دنیا چ بھی میرے پیغمبر دے نال رہتے اج روزہ رسول وچ بھی سارے مل کے بولو روزہ رسول وچ بھی اج بھی میرے پیغمبر دے نال لیٹنے کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر دی قبر کھلے گی سب سے پہلے میرے پیغمبر دی قبر کھلے گی نال سیدنا ابو بکر اٹھن گے نال عمر اٹھن گے حوض کوثر اتے میرے پیغمبر کھڑے ہون گے سجے ابو بکر کھڑے ہون گے کھبے حضرت عمر کھڑے ہون گے واہ عمر میں تیری عظمت و قربان اللہ دے حضور دعا ہے اللہ تبارک و تعالی نے صحابہ کرام دی